اسے واسطے میرے آقا نے فرمایا دنیا تے رہندے ہویا کسے نہ کسے بندے دا کسے نہ کسے انسان تا ایک دوسرے تے احسان ہوندا ہے. فرمایا دنیا تے رہ کے میرے تے ابو بکر دا احسان ہے پر اس احسان دا بدلہ میں دنیا تے نہیں دیاں گا آخرت تے دیاں گا یہ دا بدلہ ضرور دیاں گا. فرمایا یا رسول اللہ کیویں؟ فرمایا جڑے میرے چارے یار نے نا حوض کوثر دے چارے کونے تے ہونگے حوض کوثر دے چارے کونے تے ہونگے. فرمایا میں اپنے صحابہ نو اے نام اللہ کو لے کے دیاں گا حوض کوثر تے چارے یار ہونگے ایک ابو بکر ہونگے ایک کونے تے ابو بکر ہونگے دوسرے کونے تے حضرت عمر ہونگے اور تیسرے کونے تے حضرت عثمان غنی ہونگے چوتھے تے مولا علی کرم اللہ وجہ ہونگے. فرمایا چارے کونے دیتے میرے چارے یار ہونگے اللہ مقام عطا کرے گا میرے یاران حوض کوثر دے چارے کونے دیتے میرے یار ہونگے ایک کونے دیتے ابو بکر ہونگے ایک کونے دیتے حضرت عمر ہونگے ایک کونے دیتے حضرت عثمان غنی ہونگے ایک کونے دیتے حضرت مولا علی کرم اللہ وجہ ہونگے. او میں مرید ہاں ابو بکر دا میرا خاندان مرید ہے ابو بکر دا پتر اسی علی دیاں پتر اسی علی دیاں نوکر ابو بکر دیاں نوکر اسی اوہ ابو بکر دیاں میں چارے یار میرے حوض کوثر دے ہونگے جی میں دل کرے گا جنو مرضی پلان گے. میں نے یہ دسو جدو حوض کوثر تے چارے یار میرے نبی دے کٹھے ہونگے دسو جنہ چاواں دے وچوں جنہیں ایک دی مخالفت کیتی ہوئے گی انہوں آب کوثر ملے گا اوہ بول اوہ انہوں آب کوثر نہیں ملے گا آب کوثر انہوں ملے گا جنہ صحابہ دا احترام کرے گا. سبحان اللہ یار نو مندانا بولی تے میری پاویں جند کٹ لئی گھر یار نو مندانا بولی تے میری پاویں جند کٹ لئی بغض او دے چ زبان نہ کھولی تے میری پاویں جند کٹ لئی گھر یار نو مندانا بولی تے میری پاویں جند کٹ لئی اونے ڈنگ تے ڈنگ نے کھا دے بڑے اونے ڈنگ تے ڈنگ نے کھا دے بڑے سب ڈنگ تے ڈنگ نے مار بڑے وچ عشق صدیق نہ ڈولی تے میری پاویں جند کٹ لئی گھر یار نو مندانا بولی تے میری پاویں جند کٹ لئی گھر یار نو مندانا